رب العالمین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین اما بعد فقد قال اللہ تبارک و تعالی فی شان حبیبہ مخبرا و آمرا اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون صدق اللہ مولانا العظیم بلغنا رسولہ النبی الکریم الامین نحن علی ذالک لمن الشاہدین والشاکرین والحمدللہ رب العالمین رب شرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقهوا قولی یا رسول اللہ انظر حالنا یا حبیب اللہ اسمع قالنا اننا فی بحر ہم مغرق خذ بأیدینا سہل لنا اشکالنا بلغ العلا بکمال کشف الدجا بجمالہ حسنت جمیع خصالہ صلو علیہ وآلہ شاہ است حسین بادشاہ است حسین دین است حسین دین پناہ است حسین سرداد نداد دست در دست یزید حقا کے بنا لا الہ است حسین مظہر انوار حق نور جمال مصطفیٰ نور زہرا و علی نور الحسن نور الہدا گنج بخش فیض عالم مظہر نور خدا ناکسارا پیر کامل کامل آرا رہنما ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما صلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ میرے علی کا قرآن سے مزاج ملتا ہے میرے علی کا قرآن سے مزاج ملتا ہے میرے علی کا قرآن سے مزاج ملتا ہے کل ایمان کا کل ایمان کا ایمان سے مزاج ملتا ہے میرے علی کا قرآن سے جی بندے مثال دیں دینا کسی چھوٹے دی مثال دیں دینا بڑے نال ایس بندے دا مزاج فلان نال ملدا ہے اے دا مزاج فلان نال ملدا ہے تو مولا علی دا مزاج قرآن نال ملدا ہے سارے کہہ دو مل کے میرے علی کا قرآن سے مزاج ملتا ہے جو کربلا میں تھی گونجی اسی اذان کی قسم جو کربلا میں تھی گونجی اسی اذان کی قسم میرے علی کا اذان سے ایک آواز دنال سارے کہہ لو میرے علی کا اذان سے ہے
چھ مہینوں کا لیکن رباب سے پوچھو چھ مہینے کا لیکن رباب سے پوچھو کہ اپنے جوان بھائی سے مزاج ملتا ہے اپنے بھائی سے مزاج ملتا ہے سب کہہ لو میرے علی کا قرآن سے میرے علی کا قرآن سے مزاج جو صبر فاطمہ دیکھا تو پھر یقین آیا جو صبر فاطمہ دیکھا تو پھر یقین آیا حسین و حسین کا ماں سے مزاج حسین و حسین کا ماں سے مزاج محبت نہ لکھا وعداوے حسین و حسین کا ماں سے بغیر رب کی وحی کے جو بولتا ہی نہیں بغیر رب کی وحی کے جو بولتا ہی نہیں نبی کا رب کی زبان سے نبی کا رب کی زبان سے محبت نال ذرا نبی کا رب کی زبان سے مزاج ملتا ہے میرے علی کا قرآن سے اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد درود نبی اکرم نور مجسم شفیع معظم فخر آدم و بنی آدم ختم الرسول دنائے سبل مولا کل تاجدار ختم نبوت صاحب شمس الدہا امام الانبیاء شب اسرا کے دلہا احمد مجتبی جناب حضرت محمد مصطفیٰ علیہ تحیت و ثنا صلی اللہ علیہ وبارک وسلم دی پاک بارگاہ بیکس بنا دے اندر درود و سلام دا انگنت نظرانہ عقیدت و محبت پیش کرن تو بعد آج دا خطبہ جمعت مبارک کسی تعارف دا محتاج نہیں آج الحمدللہ ماہ رمضان مبارک شیف دا تیسرا جمعت مبارک جیدی نسبت تاجدار حل عطا داماد مصطفیٰ شیر خدا حضرت سیدنا علی المرتضی کرم اللہ وجہ الکریم آپ دی شہادت با سعادت 21 رمضان مبارک نو ہوئی اس نسبت دنال خطبہ جمعت مبارک دی گفتگو دا آغاز کر رہے ہیں اسی سارے حضور دے تے حضور دی آل دے نوکر اصحاب دے نوکر نوکری واسطے جمع ہو گئے ہیں تے نوکر جدو مالکان دی خدمت وچ آ جائے تے پھر مالک جمع دی مرضی نوکری لے پھر مالکان دی مرضی ہے آج جس ہستی دا میں ذکر کرن لگا حضرت مولا مشکل کشا شیر خدا آپ دی شان وچ قرآن دیاں 300 آیتاں نازل ہوئی کنیاں 300 حضرت مولا علی دی شان وچ قرآن مجید دے اندر نازل ہوئیاں کل آیتاں 6666 نے تے 300 آیاتوں نے جنت مولا علی دی شان موجود ہے میں انہاں میں جو چند آیات پڑھ کے اپنی گفتگو دا آغاز کر رہے ہیں سارے تیار ہو اللہ کریم نے اپنے پاک کلام دے اندر ارشاد فرمایا الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاة ومما رزقناہم
هم ينفقون۔ رب کائنات دے قرآن دی دوسری آیت جناب مولا علی شیر خدا کرم اللہ وجہ الکریم آپ دی شان دے اندر رب کائنات نے فرمایا الذین ينفقون اموالهم باللیل والنہار سرا وعلانیۃ فلہم اجرهم عند ربهم ولا خوف علیہم ولا هم يحزنون۔ اللہ دے نبی دے پیارے ویر دی شان دے اندر میں قرآن دی تیسری آیت پڑھن لگا رب کائنات نے فرمایا الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون۔ مولا مشکل کشا دی شان دے اندر میں قرآن دی چوتھی آیت پڑھن لگا رب کائنات نے فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین۔ مولا مشکل کشا شیر خدا کرم اللہ وجہ الکریم دی شان دے اندر قرآن دی پانچویں آیت پڑھن لگا رب کائنات نے فرمایا انما ولیکم اللہ ورسولہ والذین آمنوا الذین یقیمون الصلاۃ ویؤتون الزکاۃ وهم راکعون۔ جناب مولا علی شیر خدا دی شان دے اندر میں قرآن دی ستویں آیت پڑھن لگا رب کائنات نے فرمایا ان الذین آمنوا وعملوا الصالحات سیجعل لهم الرحمن ودا۔ قرآن مجید دی آٹھویں آیت مولا مشکل کشا دی شان دے اندر پڑھن لگا رب کائنات نے فرمایا ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات بل احیاء ولکن لا تشعرون۔ قرآن دی نویں آیت پڑھن لگا لوگ کہتے ہیں جی قرآن نہیں پڑھ دے میں کہنا کوئی سنن والا ہووے تے سامنے آئے رب کائنات نے نویں جگہ دے مولا علی دی شان دے اندر فرمایا سنو قرآن اپنے سینیاں نو روشن کر لو فرمایا رب کائنات نے والعصر ان الانسان لفی خسر الا الذین آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر۔ میں قرآن دی 10ویں آیت جناب مولا مشکل کشان دی شان دے اندر پڑھن لگا رب کائنات نے فرمایا علی دی شان دے اندر فرمایا ولا تحسبن الذین قتلوا فی سبیل اللہ امواتا بل احیاء عند ربهم یرزقون۔ قرآن دا کوئی سپارہ ایسا نہیں جن دے اندر نبی دی صحاب دی شان بیان نہ کیتی گئی ہوئے قرآن دا کوئی ایسا پہلو نہیں قرآن دی کوئی ایسی صورت نہیں جن دے اندر نبی دی شان نبی دی صحاب دی شان بلکہ میں تے کہنا ہونا وچ قرآن نبی دیاں نعتاں لکھیاں نے وچ قرآن نبی دیاں نعتاں سب کہہ لو وچ قرآن نبی دیاں نعتاں لکھیاں نے ہر ورکے تے او دیاں باتاں لکھیاں نے ہر ورکے تے او سب کہہ لو محبت نال وچ قرآن نبی دیاں نعتاں لکھیاں نے وچ قرآن نبی دیاں ایک آواز دنال محبت بری آواز آوے آج نبی دات علی دا ذکر سنو دل خوش ہو جائے گا وچ قرآن نبی دیاں نعتاں وچ قرآن نبی دیاں نعتاں لکھیاں نے ہر ورکے تے او دیاں او دی زلف نو رب نے واللیل کے
زلف نے واللیل قیا او دی زلف نو رب نے واللیل قیا انج دیاں ہندیاں کالیاں راتاں لکھیاں نے انج دیاں ہندیاں بس انج دیاں ہندیاں بس انج دیاں ہندیاں کالیاں راتاں لکھیاں نے سب کہہ لو ہر ورکے تے او دیاں محبت نال کہہ لو ہر ورکے تے او دیاں عطا لکھیاں نے امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے ویر کون علی میرے نبی دے ویر علی صحابہ دے مشیر علی سنیاں دے پیر علی کون علی فاتح خیبر علی کون علی فاتح خندق علی کون علی جدے متعلق میرے نبی فرمایا ہر رشتہ ٹوٹ جائے گا پر قیامت نو میرا تے علی دا رشتہ قائم رہے گا فرمایا انت اخی فی الدنیا والآخرہ فرمایا علی میرا دنیا وچ بھی ویر ہے علی میرا حشر وچ بھی سارے رشتے ٹوٹ جان گے اللہ فرماتا یوم یفر المرء من اخی و امہ و ابی و صاحبتہ و بنی و امہ و ابی و صاحبتہ و بنی فرمایا جس دن ویر تو دوڑ جائے گا پیو پتر تو مکر جائے گا ماں بیٹی تو انکار کر دے گی یاراں تو مکر جان گے فرمایا میرا تے علی دا رشتہ ٹوٹنا نہیں علی میرا ایتھے بھی ویر علی میرا اوتھے بھی کون علی جناب علی المرتضی شیر خدا کرم اللہ واج الکریم آپ دیاں زندگی متحرہ سیرت طیبہ دیاں ساریاں گلاں تے ممکن ہی نہیں میں کر سکاں لیکن ایک پہلو صبر دا ایک پہلو آپ دی بہادری دا ایک پہلو شہادت دارز کر کے سخاوت دارز کر کے گفتگو سمیٹنا چاہنا مولا حسن مولا حسین دو میں شہدادے بیمار ہو گئے بخار نہیں اتر رہا طبیب کو علاج کرایا آرام نہیں آ رہا حضور پتہ لین واسطے آئے نے فرمایا کی گل ہے میرے شہزادیاں نو عرض کیتی سونیا حسن بھی بیمار ہے حسین بھی بیمار ہے نبی کریم علیہ السلام نے فرمایا دوائیاں نال انہاں دا علاج نہیں ہونا دوائیاں نال انہاں دا علاج ممکن نہیں سونیا پھر انہاں دا بخار کیویں اترے فرمایا انج کرو کہ علی تے فاطمہ ترے روزے رکھو حسن بھی ٹھیک ہو جان گے حسین بھی ٹھیک ہو جان گے جناب مولا مرتضی مشکل کشا نے روزہ رکھ لیا ہے سیدہ طیبہ طاہرہ نے بھی روزہ رکھ لیا ہے شام دا ویلا ہویا جناب مولا مشکل کشا نے جناب سیدہ زہرا پاک نو پوچھیا سیدہ کوئی چیز کر ہوئے افطاری کر لئیے علی کوئی چیز نہیں تھوڑا جی روئی ہے فرمایا کٹ کے دے دیو میں جا کے فروخت کر دے اس ویلے جا کے روئی فروخت کیتی ہے تھوڑے چند پیسے لے کے آئے جو خریدیا آٹا خرید کے حضور لے کے آئے نے جناب علی جناب سیدہ پاک نے چند روٹیاں پکائیاں سالن بنایا رکھ لے آئے جدوں کھان دا ٹائم آیا ہے جدوں افطاری دا وقت آیا ہے دروازے تے دستک ہوئی ہے وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مسکینہ دروازے تے ان والا کہتا ہے اس بوئے تو کدی کوئی مسکین خالی نہیں گیا میں مسکین ہاں میں غریب ہاں کہ رحم کیتا جائے میں روٹی دیتی جائے جناب مولا مشکل کشا نے سیدہ زہرا پاک ول ویکھیا سیدہ زہرا پاک نے فرمایا علی سارا لنگر چکو نانے دا صدقہ دے رہے ہو ان حسنین سے نانے دا صدقہ دے رہے ہو لنگر اٹھائے منگن والے نو دے دیتا ہے پانی نہ روزہ افطار کر لیا دوسرا دن ہویا پھر اسی طرح افطاری دے وقت چند روٹیاں بنائیاں اس وقت افطاری دا وقت آیا ہے افطار کرن لگے نے افطاری تو پہلے دروازے تے دستک ہوئی ہے فرمایا کون ہے آن والا کہندا وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ
حبہ مسکینا و یتیما، میں یتیم فرمایا کل مسکین آیا سی یتیم آیا ہے اینو دے دے وہ، دوسرے دن دا بھی کھانا دے دیتا، تیسرا دن آیا جدوں کھانا تھوڑا جا بنایا ہے افطاری دے وقت افطار روزہ کرن لگے نے، پھر دروازے تے دستک ہوئی ہے، آن والا کہندا وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا، والا کہندا میں مسکین یتیم اسیر قیدیاں ہے کوئی میری مدد کرنے والا، نبی دے گھر والے نبی دی آل بیت والے میں تواڈے کولوں کھانا لین واسطے آیا۔ جناب سیدہ زہرا پاک نے جناب علی ول ویکھیا، جناب علی نے سارا کھانا اٹھا کے آپ نے پیش فرما دیتا۔ 3 دن ہو گئے نے، حسن حسین دا بخار اتر گیا ہے، علی تے فاطمہ نو بخار چڑھ گیا ہے، حضور پتہ لین واسطے آئے نے، دیکھیا تے حسن و حسین تے ٹھیک نے، علی تے فاطمہ بیمار ہو گئے نے، عرض کیتی سونے شہزادے تے ٹھیک ہو گئے نے، اسی بیمار ہو گیا، فرمایا مبارک ہووے 3 دن تواڈے بوئے تے آن والا کوئی عام نہیں سی، او تے جبریل آوندا رہیا۔ کیتی سونے کدی انہیں آکھا میں مسکین ہاں، کدی انہیں آکھا میں یتیم ہاں، کدی انہیں آکھا میں قیدی ہاں، فرمایا تواڈے بوئے تے آن دا اصول ہی ہے وے، ایتھے چدراواں نہیں چل دیاں، ایتھے مسکینیاں چل دیاں نے، یتیمیاں چل دیاں نے، قید ہون والے دکھی درداں وچ ڈوبے ہوئے ایتھے آ کے منگ دے نے، سانو عقیدہ کی دیندے نے، نبی تو منگ لے علی تو منگ لے نبی تو منگ نبی تو منگ لے علی تو منگ لے نبی تو منگ لے علی تو منگ لے نبی تو منگ لے۔ اے نبی تے علی دے منگتے ہیں سارے اسی، کہہ لو مل کے نبی تو منگ لے علی تو منگ لے نبی تو منگ۔ جبریل تے آ کے منگ دے بیا کو تیری مرضی ہے، نبی تو منگ لے علی تو منگ لے نبی تو منگ لے، جے تھوڑ رہ گئی تا پھر آکھی نبی تو منگ لے علی تو منگ لے نبی تو منگ لے، جے تھوڑ رہ گئی تا پھر آکھی کسے بھی شہدی قدیمی تہنوں کسے بھی شہدی قدیمی تہنوں کسے بھی کسے بھی شہدی قدیمی تہنوں جے لوڑ رہ گئی تا پھر آکھی کسے بھی شہدی قدیمی تہنوں کسے کرو علی دا ذکر، نبی نے فرمایا النظر الى وجہ علی عبادہ، فرمایا علی دا چہرہ دیکھنا بھی عبادت، ذکر علی عبادہ، فرمایا علی دا نام لینا بھی عبادت، نبی تو منگ لے علی تو منگ لے نبی تو منگ لے، جے تھوڑ رہ گئی تا پھر آکھی کسے بھی شہدی قدیمی تہنوں کسے بھی کسے بھی شہدی قدیمی تہنوں کسے بھی شہدی قدیمی تہنوں جے لوڑ۔ جناب مولا مرتضی مشکل کشانوں پوچھیا کسے نے کہ جناب علی دسو، لوکی کہندے نے میری خواہش پوری نہیں ہوئی، کوئی کہندہ میری اے پوری نہیں ہوئی، تسی دسو کو خواہش تو ہٹی بھی ادھوری ہوئے۔ مغل صاحب پوچھیا جناب دسو کوئی خواہش تو ہٹی بھی ادھوری ہو جیڑی نہیں پوری ہو سکی، آپ نے فرمایا 2 خواہشاں ایسیاں نے جیڑیاں میریاں ادھوریاں نے،
عرض کی تھی جناب نبی دے ویرو حاجی شمس صاحب کیسیاں قیمتی خاشان ہیں فرمایا دو عرضیاں میریاں پوریاں نہیں ہویاں پوچھیا جناب علی دسو نا کیڑیاں خاشان ہیں تو ہڈیاں پوریاں نہیں ہویاں فرمایا ایک تے جنہ نبی نے علم دیتا ہے انہاں کدی کسے پوچھے آئی جنہ علم ملے نا ماشاءاللہ میاں صاحب میں عرض کروں انشاءاللہ توجہ فرمانا جنہ علم منو حضور نے دیتا ہے انہاں کسے پوچھے ہی نہیں یہ خواہش پوری ہوئی تو دوسری آپ نے فرمایا جنہ اللہ نے منو مال دیتا ہے انہاں کدی کسے منگے آئی اللہ یا مشکل کشا یا علی یا غوث پھر میں کیوں نہ کہاں جھنگ تو آواز آئیے علم دے متعلق فرمایا 14 طبق طبق 15 ہے ہی نہیں طبق 15 سات زمین نے کہ سات کہ اے سارا ہی 14 طبق تمبو وانگو تانے دل دریا سمندروں ڈونگے اتے کون دلا دیا جانے لو جی میاں صاحب ماشاءاللہ میں تو اڈی نظر بات کرنے لگا تشریف رکھو کیونکہ حضرت سلطان باہو تے پتر علی دے ذرا اچھا کمر سبحان اللہ حضرت سلطان وہ کی دا پتر ہے جناب علی دا پتر ہے کیونکہ جناب عباس دا پتر ہے جناب عباس کی دا پتر ہے جناب عباس کی دا پتر ہے پتر علی دا اسے واسطے باہو سلطان ہوئی پتر علی دا ہے میں کیوں نہ کمان تیری آلہ ہے شان باہو تیری آلہ ہے شان باہو حق باہو سلطان باہو تیری آلہ ہے شان باہو حق باہو مغل صاحب جان دے رہندے ہو باہو سلطان دے قدمات حاضری دین دے رہندے ہو ساڈا بھی سلام کہہ دینا اکھنا توڑے غلام کہہ رہے سن تیری آلہ ہے شان باہو حق باہو پنجا بارہ تینو سجایا چار یارہ تینو رنگ لایا پنجا بارہ تینو رنگ لایا تویں ساڑی جان باہو تویں ساڑی جان باہو حق باہو تان باہو تیری آلہ ہے شان باہو تیری آلہ ہے شان باہو حق باہو تویں ساڑی پہچان باہو تویں ساڑی
کیونکہ جناب غازی عباس بھی مولا علی دا پتر عباس دا پتر جناب حضرت باہو سلطان سنو علی دے گھر دیاں گلاں جناب مولا مشکل کشا دے متعلق اللہ دے نبی نے فرمایا کچھ چیزاں ایسیاں نے جڑیاں اللہ کریم نے صرف علی نو دتیاں نے کسے ہور نو نہیں دتیاں تین چیزاں دا ذکر فرمایا عرض کیتی یا نبی اللہ کیڑیاں چیزاں نے فرمایا سب تو پہلی چیز جڑی اللہ نے علی نو دتی ہے فرمایا کسے نو کائنات وچ نہیں دتی عرض کیتی سونےاں تانوں بھی نہیں ملی فرمایا چیز مینوں بھی نہیں ملی عرض کیتی سونےاں کیڑی چیز ہے جڑی علی نو تے ملی ہے پر تانوں نہیں ملی اللہ دے نبی نے فرمایا جڑی شان دا سسر علی دا ہے اس شان دا مینوں بھی نہیں ملیا علی دے سسر دی جڑی شان ہے نا میریاں 11 بیویاں نہیں ایک دا بھی باپ نبی نہیں تے علی دی بیوی دا باپ نبیاں دا سردار فرمایا منفرد چیز ہے صرف علی نو ملی عرض کیتی حضور دوسری کیڑی چیز فرمایا جڑی بیوی شان والی علی دی ہے کائنات دے اندر کسے نو ایسی شان والی بیوی نہیں عرض کیتی یا نبی اللہ بالکل ٹھیک ہے زہرا دی شان دی کوئی نہیں ہو سکتی تیسری کیڑی چیز ہے اللہ دے نبی نے فرمایا جڑی شان علی دے پتراں دی ہے کائنات وچ کسے دے پتراں نو نہیں ملی ان الحسن والحسین سید الشباب اہل الجنہ فرمایا اے علی اوے جڑا آپ ولیاں دا سردار ہے جدی بیوی جنتی عورتاں دی سردار ہے جدے پتر جنتی جواناں دے سردار آؤ میں آپ دی سخاوت دی گل عرض کرنا چاہنا آپ خیبر تو واپس آ رہے ہیں رستے دے اندر آپ سفر کرتے آ رہے ہیں ایک نبینہ بندہ کھلوتا ہے اور روٹی مانگدا کدی کسے کو آندا جی روٹی دا سوال ہے کدی کسے نو کہتا روٹی دا سوال ہے کدی کسے نو کہتا روٹی دا سوال ہے ایک بندہ انہیں ملیا انہیں کیا منگن والیا صدیاں بیت گئیاں نے تینوں منگدیاں تیرا کچھ نہیں بنیا روز مانگ کے ٹر جانا ہے دوجہ دن پھر آ جانا ہے پھر ٹر جانا ہے پھر آ جانا ہے کہ میرا جی چاہتا ہے تینوں ایسا بوا دسان جتوں ایک واری مانگ لے پھر تو منگنا نہیں پھر تو بندن لگ نے کیا یار تیری مہربانی مینوں انج دا بوا دس دے جتھے مینوں ایک واری صرف منگنا پوے روز منگن تو جان چھٹ جائے نے کیا پھر انج کر ایتھے ہی کھلو جا ایتھے سواری آنی ہے جناب علی دی سواری آ رہی ہے آپ تشریف لے آ رہے ہیں اس رستے تو آپ نے گزرنا ہے تو منگدا رہی تے تینوں دے دین گے مینوں امید ہے اتنا مل جائے گا کہ تینوں اج تو بعد منگن دی حاجت نہیں رہنی انہیں کیا مینوں کیویں پتہ لگنا ہے کہ علی دی سواری گزر گئی ہے میں تے نبی ناواں انہیں کیا تو ایتھے کھلو کے بس کہندا رہو ادرکنی یا علی ادرکنی ادرکنی یا علی ادرکنی اپنی جد مشکلات پھنس جاؤ جدوں پریشان ہو جاؤ رب تے رسول دے ذکر تو بعد جناب علی دی بارگاہ چ عرض کر لیا کرو ادرکنی یا علی ادرکنی سب کہہ لو ادرکنی یا علی ادرکنی مولا علی کو لو مدد منگی اتھوں گزر نہیں آپ دی سواری نہیں تو لنگ نہیں علی دی سواری نہیں مانگے تو اتھے ہی کھلو گیا ہے نبینہ اتھے ہی کھلو گیا ہے کہندہ ہے آج لنگ جان گئے کہ میں ضرور منگا گا کہندہ رہے ادرکنی یا علی ادرکنی یا علی ادرکنی یا علی ایک کہندہ رہے ہیں مولا علی دی سواری بڑی تیزی نہ لا رہی ہے جدوں دے کولوں گزرن لگے نے آپ دے
کان وچ آواز پئی ہے مینوں کوئی مدد پیا منگدا ہے میرے کولوں کوئی مینوں پکاردا ہے پیا آپ نے سواری روکی ہے سواری روک کے اپنے غلام کمبر نو آکھیا کمبر پتا کر اینو کی گل ہے کیوں پیا مینوں آوازاں دیندا ہے کمبر آ کے پوچھدا ہے ادرکنی علی کہن والے تیری آواز علی نے سن لئی ہے دس کی آکھنا چاہنا ہے کہندا ہے بس روٹی دا سوال ہے میں روٹی منگنا وا پیا کمبر کہندا ہے یا علی اے مانگت روٹی پیا منگدا ہے جناب علی نے فرمایا روٹی دے دے عرض کیتی آقا بڑی مشکل گل ہے فرمایا کیوں روٹی کوئی نہیں عرض کیتی سونیا روٹی ہے پر صندوق وچ پئی ہوئی ہے بڑا سامان کھولنا پینا ہے پھر جا کے روٹی لبنی ہے مولا علی نے فرمایا سامان نہ کھولی اینو صندوق دے دے سامان نہ کھولی اینو صندوق دے دے کمبر کہندا ہے یا علی اے وی اوکھی گل ہے فرمایا ہن کی ہے عرض کیتی سونیا صندوق بڑی دور ہے فرمایا کنی کو دور ہے عرض کیتی حضور اونٹ دے اوتے پیا ہویا ہے سامان دا لدیا ہویا اونٹ ہے کہ صندوق سامان تو تھلے وے جناب علی نے فرمایا پھر انج کری سامان نہ لائی صندوق نہ لائی نو سارا اونٹ ہی دے دے کیتی حضور بڑی مشکل ہے بڑی اوکھی گل ہے فرمایا ہن کی اوکھا ہے عرض کیتی سونے علی تساں آکھیا نو روٹی دے دے او صندوق وچ سی صندوق دور سی پھر تساں فرمایا اینو صندوق دے دے میں صندوق نہیں صندوق دور ہے فرمایا اینو اونٹ دے دے کمبر کہندا ہے یا علی نہ روٹی نہ صندوق ہن اگلی گل اے کہ اونٹ مینوں کیویں دیواں کوئی اونٹ قطار تو باہر نہیں قطاراں لگیاں ہویاں نے اونٹ قطار دے اندر ہے جناب علی نے فرمایا کمبر اینو پھر قطار ہی دے یا فرمایا نو پھر قطاری دے دے جس ویلے کمبر نے رسیوں دے ہاتھ وچ پھڑائی دوڑ لگا دیتی جناب علی نے آواز دیتی کمبر رک جا ٹھہر جا تو کتھے جا رہے ہیں ذرا گل تے سن جا کمبر واپس آئے فرمایا دوڑ کیوں چلے ہیں عرض کیتی سونیا اج تواڈی سخاوت اتنی اوج تے جا رہی سی تساں کہن روٹی دے دے پھر کہن صندوق دے دے پھر کہنو اونٹ دے دے پھر کہنو قطار دے دے میں اس واسطے ٹر چلیاں کدرے نہ فرما دے وہ تم یہ دے نالی چلا اللہ اللہ علی مولی زندہ یا علی جناب مولا مشکل کشا نے فرمایا کمبر تو اس واسطے ٹر چلے آسیں عرض کیتی حضور اس واسطے ٹر چلے آساں وہ قطار پھڑ کے اوتھے ہی کھلوتا ہوئے فرمایا انیا تو جاندا کیوں نہیں کہندا جناب علی ایک خزانیاں دے لدے اونٹ میرے کس کام نے میریاں اکھاں ہوندیاں پھر میرے کسے کام ہوندے فرمایا جس رب نے تینوں اینے خزانے دتے او دے کمی نہیں آئی تینوں اکھاں بھی لے دے دعا کیتی ہے اس نبینا جیڑا ہے بینا ہو گیا ہے تو شہر دی طرف خزانیاں دے اونٹ لدے ہوئے لے کے ٹرے آئے لوکاں نے پوچھا تو تے انا سیں کی کیتا کوئی علم پڑھے آئی کہندا میں کچھ نہیں کیتا بس پڑھنا قصیدہ حق دے ولی دا پڑھنا قصیدہ
سارے پڑھ لو مل کے اندروں باہروں کوئی بھی ایسا نہ ہوئے جی زبان سے مولا علی دا قصیدہ نہ ہوئے وہ نبینا جڑا بینا ہو گیا ہے وہ غریب جڑا امیر ہو گیا ہے کہتا میں اور کچھ نہیں دے گیتا بس پڑھنا کسی حق دے ولی دا پڑھنا کسی گونج پا دو درو دیوار گونج اٹھن بس پڑھنا کسی دا حق دے پوچھن والے پوچھ دینے یار علی کو لینے خزانے نے علی کو لینا مال ہے علی کو لینا زار ہے علی کو لینا سونا ہے علی کو لینا چاندی ہے وہ نبینا جڑا پینا ہویا سی انہیں کیا پھر تو سا جانے آئی نہیں تھوڑا تے نہیں مرتبہ ویر رسول دا تھوڑا تے باؤ جی اللہ پاک توڑے والدے محترم صحت تندرستی عطا فرمائے توڑی اہلیان اللہ جنت الفردوس کے اندر اللہ مقام عطا فرمائے کر دیا تمام پریشانیاں دا خاتمہ فرمائے مولا علی دا ذکر اس لگن نال کریے پریشانیاں سب دیاں ختم ہو جان بس وہ انہ جڑا خجاکہ ہو گیا ہے وہ غریب جڑا امیر ہو گیا ہے کہتا لوگ کو توانو علی دے خزانیاں دا پتہ ہی نہیں تھوڑا تے نہیں مرتبہ تھوڑا تے نہیں مرتبہ تھوڑا تے نہیں مرتبہ تھوڑا تے نہیں مرتبہ ویر رسول دا بابا حسنین دا تے شوہر بطول دا تھوڑا تے نہیں مرتبہ کہہ لو میرے واسطے کوئی نہ پڑھے لیکن میرا عقیدہ ہے علی تو کوئی چھپیا نہیں نبی تو کوئی چھپیا نہیں زہرا تو کوئی چھپیا نہیں حسن حسین تو کوئی چھپیا نہیں سارے کہہ لئے میں کہ تھوڑا تے نہیں مرتبہ ویر رسول دا تھوڑا تے نہیں مرتبہ چودھری تقی صاحب کتھوں لیا میں جناب ہے چودھری قیوم صاحب دا ذوق تے شوق اللہ کروڑا رحمتہ نازل فرمائے تھوڑا تے نہیں مرتبہ ویر رسول دا پاپا حسنین دا تے شوہر بطول دا مرتبے گٹان والے آپ پہ موہ کے جان گئے مرتبے گٹان والے آج نہیں تے کل سارے علی علی کہن گے بس علی علی کو بس علی علی کو بس علی علی کو بس علی علی کو ہم تیرے رک جان گے آج نہیں تے کل سارے علی علی کہن گے بس علی علی کو بس علی علی کو بس وقت دے مطابق چونکہ جمعہ شریف دا وقت کم ہوندہ ہے میں آپ دی شجاعت دی گل کر کے پھر شہادت والا جدو مکہ المکرمہ تو ہجرت کر کے حضور تشریف لے آئے نا مدینہ المنورہ جناب حضرت مولا علی مشکل کشا شیر خدا کرم اللہ وجہ الکریم آپ ایک دن مدینہ شریف دی گلی چ نکلے تے ایک بندے نے ویکھیا انہیں بڑا لوہا پہنے بڑے سنگل بڑا وزن انہیں چکیا تے پہلوان ہے جو سواری تے آ رہے ہیں اونٹ تے مولا علی پیدل جا رہے مولا علی پیدل نے کہ اونٹ تے بھی بڑا لوہا انہیں پہنے ہویا ہے تے سنگل جناب بہت کچھ جناب علی نے روک کے کہندہ ذرا رک جانا انہوں نہیں پتا ہے کون ہے جناب علی رکے نے کہندہ ہے جناب تسی بھی ہونوں نہیں مدینہ شریف آئے آپ نے فرمایا ہاں میں بھی مدینہ سے نوائی آیا میں بھی مدینہ سے نوائی آیا حضور جدو ہجرت کر کے آئے نا کہ میں انہوں نے نال ہی آیا اچھا انہیں کیا پھر گالے وے میرا تعارف کو جس طرح دا ہے کہ میں اتھوں دا اینا نامی پہلوان ہاں کہ مینوں کدی کسے ٹایا نہیں مینوں کدی کسے
کدی کسے مینوں نہیں گرایا مینوں پتہ لگا جڑے ہن مکیوں آئے نا انہاں چ ایک پہلوان ہے جدا نام علی ہے انہوں بھی کدی کسے نہیں گرایا تے میں چاہنا میرا تے علی دا مقابلہ ہو جائے کہ مینوں بھی کدی کسے نہیں ٹایا تے علی نوں بھی کدی کسے نہیں ٹایا تے میرا خیال ہے اسی دو میں کھول کے ویکھیے ساڈے جو کاؤنٹ ہے جناب مولا مشکل کشا نے فرمایا کہ ضرور کرنا ہی مقابلہ علی نال تیرا اونج نہیں گزارا کہنے لگا نہیں انہیں چیلنج نے میرا کدی کسے چیلنج قبول ہی نہیں کیتا کہ جے او پہلوان انہیں جو کہا کہ میرا چیلنج قبول کر لے میرے نال کچھ نہیں کرے جناب علی نے فرمایا ایک مشورہ ہے کہندہ کی مشورہ ہے فرمایا مشورہ ہے کہ تو رہن دے تو علی نہ لڑ انہیں کیا نہیں میں لڑنا ہے جناب علی حیرانگی نہ فرماتے ہیں تو علی سے لڑ سکے یہ تیری عقل کا پھیر ہے تو شیطان کی لومڑی اور وہ خدا کا شیر تو شیطان کی لومڑی اور وہ خدا کا انہیں کیا خدا دا شیر ہے تے سانو بھی خدا ہی پیدا کیتا ہے گالے وکے ساڑھی کشتی کرا دے جناب علی نے فرمایا مشورہ مان لے چنگا رمے گا انہیں کہا نہیں میں لڑنا ہے جناب علی پاک نے فرمایا پھر انج کر علی نو رہن دے تو میرے نہ لڑ لے علی نال تو لاڑی نہیں سکدا تو میرے نال لڑ لے وہ اتنے لمبے قد والا کو اونٹ تے بیٹھا ہوئے جناب علی زمین تے کھڑے نے کہندا تیرے نال لڑنا میری توہین ہے عرب دے لوگ آکھن گے ایڈا وڈا پہلوان نکے جے بچے نال پیا لڑدا ہے ایدا چیلنج قبول کوئی نہیں کردا تے میرا تیرے نال لڑنا میری توہین ہے جناب علی نے فرمایا میں تینوں لکھ کے دینا میری ہار علی دی ہار ہوے گی میری جیت علی دی جیت ہو ایمیں نہیں ترنا لکھ لکھا گئے میری ہار علی دی ہار ہوے گی میری جیت علی دی انہیں کہ ہاں ویکھو شرط ہے اے شرط لڑا لکھ لکھا کر لو لکھ لکھا ہو گیا لوگ کٹھے ہو گئے انہیں کیا اپنے جناب علی پھر فرمایا پھر بھی سوچ لائے انہیں کہا نہیں میں تے علی نہ لڑنا سی پر تو گل بڑی بڑی کیتی ہے کہ میری ہار علی دی ہار میری جیت علی دی جیت چل بھائی جس وقت زمین تے آیا ہے پہلوانہ دا طریقہ ہوندا پہلے دست پنجا کر دینے جناب مولا مشکل کشا نے اپنا شیر دا پنجا کیڑا پنجا سی شاہ مردان شیر یزدان قوتیں پروردی یہ تساں پڑھنا ہے شاہ مردان شیر یزدان قوتیں سارا نہیں پڑھیا پروردگار دا ناتے سارے لہو الحمدللہ رب العالمین رب العزت اما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین انہیں بھی اپنا ہاتھ بار کڑے ادھر پنجا مولا علی دا شاہ مردان شیر یزدان قوتیں پروردگار لا فتح الا علی لا سیف الا ذوالفقار
زلفکار زلفکار نا یاد کر لو زلفکار کو وچ بھی زلفکار جے بیٹھا ہے کہ زلفکار مولا علی دی تلوار دانا زلفکار حیدری بولو زلفکار لا فتح الا علی لا سیف الا زلفکار زلفکار حیدری والا پنجا شیر دا پنجا جنہوں نبی آکھے آوے شیر خدا خدا دا شیر پنجاب بار کڈیا انہیں بھی ہاتھ لیاندہ مولا علی نے او دا ہاتھ صرف اپنے پنجے وچ انج لے آئے سمجھ آ رہی کہ نہیں آ رہی صرف انج لے آئے بس قوت پروردگار بس انج کرن دی دیر پھڑن دی دیر پنجے انگلاں دیاں پھٹ گئیاں خون دے فوارے بار آ گئے اپنا خون ویکھ کے گھبرا گیا زمین تے گر گیا جناب علی نے پیر دی گردن تے رکھے جس وقت پاؤں دی گردن تے رکھے آپ نے فرمایا سنا میں تینوں آکھیا سی تو علی نال نہیں لڑ سکدا تو آندا سا میں علی نال ہی لڑنا ہے تے ہن سنانا ہن اگے میں کاروائی شروع کراں ہن توجہ کرنا او پہلوان جڑا گریا پیا جدی گردن تے مولا علی دی اڈی ہے او بول کے کہندا ہے ذرا رک جانا میری گل سن لینا آپ نے فرمایا گل کر لے میں تینوں گل کرن دا موقع دینا انہیں کہا ہار جت دنیا تے بنی ہوئی ہے پر عجیب ہار ہے عجیب جت آپ نے فرمایا مطلب کی کہنا ہے کہ میں تے کہنا یہ شکست فاش مجھ کو آج پہلی بار ہے کہتا ہے یہ دل میرا تو ہی حیدر کرار کہتا ہے یہ آنکھوں کہتا ہے یہ دل میرا تو ہی حیدر کرار ہے کہتا ہے یہ دل میرا تو ہی حیدر کرار اللہ مشکل اشال زندہ باد کہندہ ہے ہار جت تے دنیا تے بنی ہے پر انج دی ہار جت میں بھی نہیں ویکھی اے جڑی آج ہوئی ہے نا یہ ہو جی ہار جت بھئی آج تک نہیں ویکھی بڑیاں ہار جتاں بڑیاں نے انج دا نہ کوئی جت دا ویکھیا نہ کوئی ہار دا ویکھیا کہتا ہے یہ دل میرا تو ہی حیدر کرار جناب مولا مشکل کشا ایک ہاتھ دے نال خیبر دے قلعے دا دروازہ ایک ہاتھ نال خیبر دے قلعے دا دروازہ مرحب نو ڈھیر کدرے خندق دے اندر عمر ابن عبد بود نو ڈھیر فرمایا مولا علی دی شجاعت تو اتنے خوف زدہ ہو گئے سن کوفے دے رہن والے عرب دے رہن والے لوگ میں ایک گل کرنا کہاں جے جاگ دے ہو انہیں باؤ جی خوف زدہ ہو گئے انہیں خوف زدہ ہو گئے کہ انہوں نے کربلا وچ جناب علی دا آخری بچہ 6 مہینے دا علی اصغر بھی نہ چھڑیا بندے کسی نے دشمنی ہوئے تو مغل صاحب کی کردہ ہے بڑی او دی حد تک ہے نا او دی ذات تک لیکن عرب دے رہن والے تو کوفی اس حد تک علی تو خوف زدہ ہو گئے انہاں کیس نسل دا آخری بچہ علی اصغر ہے علی اصغر نوی مولا حسین دی گود بچ تیران الشہید کیتا انہاں کہا نسل علی مکا دیاں گے تاں ساڑی جان چھٹنی ہے آواز آئی قیامت آ سکتی ہے نسل نبی تے نسل علی ختم
نسل نبی تے نسل علی ختم ہو سکتی؟ آل نبی تے اولاد علی مک سکتی؟ فرمائے ختم نہیں ہو سکتی۔ تسی جو مرضی کر لو، جتنا مرضی زور لا لو۔ شہادت حسین تو بعد انہاں سمجھا کہ شاید اسلام دا معاملہ ختم ہو گیا ہے، لیکن جدو یزید دے دربار دے اندر اذان آکھی گئی کہ حضرت امام زین العابدین نے فرمایا وہ اذان روک لے، روک کے فرمایا یزیدی کتیو منو دسو جڑا انہیں آکھیا اشہد ان محمد رسول اللہ، انہاں نہ تواڈا کہ میرا کہنے لگے نانا تے تیرا یہ فرمایا پھر جتیا کون ہے؟ راجہ کامران صاحب، ڈاکٹر صاحب آکھیا پھر جتیا کون ہے؟ اسی تے اپنے علم مکا کے آگئے ہو کہ کم مک گیا ہے۔ فرمایا قیامت دیاں دیواراں تک یہ معاملہ ختم نہیں ہو سکدا، اذان ہوے گی نانے میرے دا نام آونا۔ جناب مولا مشکل کشا شیر خدا کرم اللہ وجہ الکریم دے فیصلے بھی بے مثال نے، آپ دی اولاد خاندان بے مثال ہے۔ کوئی بندہ کہے کہ میں امام حسن تے امام حسین نال یا مولا علی دے کسے بھی پتر نال، کیونکہ سارے امام مولا دے پتر نے۔ ناصر صاحب سارے امام کی دے پتر نے۔ کو بندہ کدھرے نہ آندھا کاروبار اور کو نہیں مسیطے لگ جا، انہوں سمجھ دینا کہ شاید ویلیاں بندیاں نہ کام میں، بے علماں تے جاہلاں دا کام میں، تو میں مسیطے ہی لگ جا۔ مسجد چلا گیا، اتھے امام کوئی نہیں، انتظامیہ دا بندہ کو پڑھا لکھیا سی، انہیں کیا گال سنتے ہیں مسجد رکھ لینے ہیں، میں نے 10 امام کنے نے؟ یہ ہم ہے امام کنے نے؟ انہیں کہا امام 15 کنے نے؟ 15 انہیں کہا پھر سوچ لیا، انہیں کہا چلو 18 کر لو، انہیں کہا نکل جاہے اس لائق نہیں، واپس جا کر آیا تو بیوی پوچھ دیا سنا کو کم بنے، آندھا کم کی بننا ہے؟ میں گیا تو انہیں پوچھا امام کنے نے؟ تے میں کیا 15 انہیں کیا چبلے جائیے تینوں پتہ نہیں امام 12 نے؟ انہیں کیا تو 12 نو آندھی رو 12 نے تے میں انہوں نے 20 آگ چھڑن تے انہیں نہیں سمجھ لگی، میں تے 20 تک آگ چھڑنے۔ سانو اے ہو جان دی لوڑ نہیں جڑے انج، اے ہو جان دی لوڑ ہے جڑے واقعی 12 نو منن والے، کیونکہ ساڈا تے عقیدہ ہے کنڈ کرنا تو پنجان مکھ موڑنا 12 تو کنڈ کرنا تو پنجان۔ ایک باری ذوق دے ہو پھر میں شہادت وال جاواں، کنڈ کرنا تو پنجان کنڈ کرنا تو پنجان مکھ موڑنا 12 تو کنڈ کرنا تو پنجان، کنڈ کرنا تو پنجان مکھ موڑنا 12 تو کنڈ کرنا تو پنجان، کبو مل کے کنڈ کرنا تو پنجان مکھ موڑنا 12 تو کنڈ کرنا تو پنجان مکھ موڑنا 12 تو جنت تے جہنم دی، جنت تے جہنم دی کل آل تے مکنی، جنت تے جہنم، جنت تے جہنم دی کل آل تے جنت تے جہنم، جنت تے جہنم دی گل آل تے مکنی، نہ دن نہ مہینے تے نہ سال تے مکنی،
فاطمہ گل حشر نو تیرے لال تے مکنی فاطمہ گل حشر نو تیرے لال تے مکنی فاطمہ گل حشر نو تیرے لال امام مولا علی دے پتر نے کسے امام دا منکر بھی ساڑھے وارج نہیں مولا علی دے 18 پتر نے کسے پتر دا منکر ساڑھے وارج نہیں سمجھ لگی مولا علی دیاں تیاں دا منکر ساڑھے وارج نہیں مولا علی دے پتران دا منکر ساڑھے وارج نہیں کیونکہ ساڑھا کیتا ہے ان کے جو غلام ہو گئے ان کے جو غلام ہو گئے ہمارے وہ امام ہو چوئی تکی صاحب جی انہاں دے غلام ساڑھے امام نے پتر ساڑھے امام نے جے مولا علی دے غلام ساڑھے امام نے نبی دے غلام ساڑھے امام نے کیسی ندی اولاداں دا انکار کمیں کر سکنے جناب مولا مشکل کشا شیر خدا کرم اللہ وجہ الکریم بڑی وڈی ذات آپ دا بڑا وڈا شان بڑا وڈا مقام ہے میرے نبی پاک علیہ السلام نے فرمایا مومن تے منافق دی پہچانی ہے فرمایا ذکر علی دا چھیڑیوں ذکر سن کے اگر چہرہ مرجا جائے سمجھا جائے پکا منافق ہے اگر ذکر سن کے چہرہ کھل جائے سمجھا جائے پکا ساڑھا تے چہرہ کھل جائے اسی تے کہنے ہیں دل وچ رکھ لے پیار علی دے دل وچ رکھ لے پیار علی دے دل وچ رکھ لے پیار علی دے بچے ہاندہ بن جاتا بے ادار بچے ہاندہ بن جاتا بے ادار بچے ہاندہ دل بچ رکھ لے پیار علی دے دل بچ رکھ لے پیار علی دے بچے ہاندہ بن جاتا بے ادار علی دے بن جاتا بے ادار امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے ویر نبی دے وزیر صحابہ دے مشیر سنیاں دے پیر فاتح خیبر علی جدوں جناب مولا مشکل کشا شیر خدا کرم اللہ وجہ الکریم نو اللہ دے نبی نے خبر دی فرمایا میرا علی شہید ہوئے گا کی فرمایا میرا علی شہید ہوئے گا کدوں ایک خبر دیتی سی اس خبر دین تو 40 سال بعد حضرت علی دی شہادت ایس خبر تو کنے سالہ بعد ایدہ مطلب کی ہویا نبی نے پتہ ہی کوئی نہیں اے تساں دسنا ہے میں اے تساں دسنا ہے جیڑا کام 40 سالہ بعد ہونا ہے وہ حضور نے دسیا ہے ایدہ مطلب نبی نے پتہ ہی کوئی نہیں نبی 40 سال پہلوں خبر دینے پہ علی تیروں شہید کیتا جائے گا علی تیری شہادت ہوئے گی فرمایا شہید کرنے والا بھی بڑا شکی ملزم ہوئے گا بد نصیب ہوئے گا بد بخت ہوئے گا علی جڑا تیروں شہید کرے گا یا نبی اللہ میں میرے شہید کرنے والے دی نشانی کی ہوئے گی میرے نبی فرمایا تیرے تلوار دا تحفہ دے گا قادہ تحفہ دے گا مولا علی تلوار کا تحفہ پسند کر دے
لیکن فرمایا او ایسا ہوئے گا 40 سال بعد نالا آپ نے اس رات دے ستاریاں دی نشاندہی فرمائی علی آسمان تے اتنے ستارے ہوں گے کوفے دی سرزمین ہوئے گی بندہ تینوں جمعے دی نماز تو بعد ملے گا تحفہ دے گا سمجھی اوہی تیرا قاتل ہے تیرا رمضان کنا رمضان بولو میں شہادت پڑھن لگا مولا تیرہ رمضان جمعے واسطے آپ تشریف لے آئے لوگ آپ نے ملے ایک بندے نے آپ نے تحفہ دیتا اے جناب تحفہ لے لو وہ کون سی ہوتا نام سی عبد الرحمن ابن ملجم آپ نے فرمایا تحفہ لے جائے میں نہیں لینا کہنے لگا کہ جناب تساں آج تک کسی نے ناراض نہیں کیتا ایک کیوں واپس پہ کر دے فرمایا میرے نبی فرمایا سی جڑا ایس موقع تے تلوار دا تحفہ دے گا وہی تیرا قاتل ہوئے گا انہیں تلوار ننگی کر کے جناب علی دے ہاتھ وچ پھڑائی کہنے لگا تلوار پھڑو میرے ہاتھ لا دیو اگر میرے تے کوئی ایسا گمان ہے کہ میں توڑا قتل کراں گا میرے ہاتھ کٹ دیتے جان میں پہلے اپنے ہاتھ پیش کرنا جناب علی نے فرمایا میں اس نبی دا امتی ہاں جیڑا گناہ تو پہلے سزا نہیں دیندا تو گناہ نہیں کیتا میں تو سزا دے دے میں تے تینوں خبر دیتی ہے دنیا دی کی دسیاں ہویاں خبراں غلط ہو سکدیاں نہیں میرے نبی دا آکھا غلط نہیں ہو یہ تلوار میں لینی لے جا کہنے لگا پھر میں دا کی کراں آپ نے فرمایا تو نا یہ لوکاں دے دروازے کھڑکایا کر سحری ویلے جگایا کر جا کہنے لگا جی ٹھیک ہے وہ عبد الرحمن ابن ملجم جگان لگ پیا دروازے آندے دستک دیندا آوے ایک دروازے تے دستک دیتی ہے دوسرے تے دستک دیتی ہے تیسرے تے دستک دیتی ہے دستکاں دیندا جا رہا وے روزانہ کسے نہ کسے گھر نو جگاندا جا رہا وے آخر ایک گھر ایسا آیا وے تے دستک دیتی ہے اندروں گان بجان دیاں آوازاں آ رہیاں نے عبد الرحمن ابن ملجم کہنے لگا گانا بجانا بند کرو تانوں پتہ نہیں رمضان دا مہینہ میں شرم کرو کچھ حیا کرو اندروں ایک لڑکی باہر آئی ہے لڑکی بڑی فاشا عورت ہے کہنے جس وقت باہر آئی ہے عبد الرحمن ابن ملجم وہ دا حسن وے کے فریفتہ ہو گیا وے کہتا گانا بجانا کیوں کر رہی ہیں وہ کہندیاں نے اسی تے کنجریاں دا گھر ہے سانو کیوں جگانا ہے بیا سانو کی لگے رمضان نال اے جا کے لوگاں نو دس مسلماناں نو دس سانو نہ دس عبد الرحمن ابن ملجم کہنے لگا مینوں بی بی اے دس کہ تو شوہر والی ہے یا بغیر شوہر تو ہے کہندی ہے میرا شوہر کوئی نہیں میرا شوہر کون بنے گا میرا تے کو حق مہر ہی نہیں دے سکدا کون ہوئے جڑا میرا مہر دے وے میں اودی بیوی بنا عبد الرحمن ابن ملجم کہندا وے تیرا مہر کی ہے تیرا حق مہر کی ہے میں تیرا حق مہر دے سکنا وا انہیں کہا 3 چیزاں میرا حق مہر ہے ابن ملجم کہندا کیڑیاں 3 چیزاں نے انہیں کہا 10,000 اشرفیاں لواں گی کہندا کہ ہنے دین واسطے تیار ہاں دوسری چیز 10 کہنے لگی ہے کہ کنجری گانا بجانا جان دی ہوئے وہ بھی نکرانی رکھا گی کہنے لگا کہ یہ بھی دین واسطے تیار ہاں اور 10 کتامہ لڑکی دا نام ہے کتامہ کہنے لگی کہ تیسری چیز میں تنوں دساں کہ تو دوڑ جائے گا تو ادا نہیں کر سکے گا کہ تو فوراں کہہ دیتا ہے میں دے دینا وا کہنے لگا کہ تیسری چیز کیڑی ہے کہندی ہے تیسری چیز میرا حق مہر علی دا سیر ہے علی دا سیر لے کے آ اگر میرے نال نکاح کرنا چاہنا ہے علی نو شہید کر کے علی دا سر لے آوے گا کہ میں تیری بیوی ہواں گی میرا تیرا نکاح ہو جائے گا عبد الرحمن ابن ملجم کہنے لگا واقعی گل تو درست کیتی ہے 10,000 درہم بھی دے سکنا وا اور کنجری بھی لیا کے دے سکنا وا پر میں علی دا سر کیویں لے آواں کتھوں ایڈا بہادر لے آواں جڑا علی دا سر لاوے کتاب میں کہندی ہے گل میں تینوں دس دینی ہاں طریقہ میں دسنی ہاں علی دا سر تو لے آ کہنے لگا طریقہ کی ہے کہنے لگی طریقہ اے وے تو اس طرح کری علی نال تو جنگ نہیں کر سکدا تو علی نال لڑ نہیں سکدا تو علی دے نال جنگ تلوار جنگ و جدل نہیں کر سکدا تو اس طرح کری جدوں علی نماز وچ کھلوتا ہوئے جدوں نماز ادا کردا پیا ہوئے تو جا کے علی تے وار کر دیویں علی نماز نہیں توڑے گا جان دے دے گا علی
نماز نہیں توڑے گا جان دے گا سوکھا طریقہ دسنا وا چلا جاویں نماز وچ کھلوتے ہون کہندا بات ٹھیک ہو گئی اپنے نال چند بندے گنڈ لے انہیں کیا گل ہے علی دا سر لینا میں کتاباں نال شادی کر کے رواں گا آخرکار 14 رمضان گزریا وے 15 رمضان گزریا وے 16 رمضان گزریا جدو 17 دی رات آئی ہے 17 دی رات گزری ہے صبح 18 والے دن فجر دی نماز دا ٹائم ہے جناب مولا مشکل کشا نے اپنے 18 بیٹیاں نو فرمایا سارے بیٹے اج فجر دی نماز مسجد وچ ادا کرنا عرض کیتی ابو جی جو تہاڈا حکم ہے کرن واسطے تیار ہیں سارے شہزادے پہنچ گئے نے اور ادھر جناب علی گھروں نکلن لگے نے جس ویلے گھروں ٹرن لگے نے آپ دے گھر بطخاں نے جڑا آپ نال پیار کر دیاں نے بطخ آپ نال پیار کر دی بڑی تعداد دے اندر بطخاں آپ دے گھر موجود نے جس ویلے آپ نکلن لگے نے بطخاں کی کر دیاں نے اپنی چنجاں زمین سے مار دیاں نے نالے پر زمین سے مار دیاں نے بڑی زور دے نال چنجاں زمین سے مار دیاں نے کدی پر زمین سے مار دیاں نے جناب عباس علمدار نے آپ نے عرض کیتی ابو جی تسی تے علم دے وارث ہو اللہ دے نبی فرمایا سی انا مدینۃ العلم وعلی بابها میں علم دا شہر علی شہر دا دروازہ وے دسو تے صحیح اس طرح کیوں کر دیاں نے بھئیاں ایک روایت ہے شہزادیاں نے پوچھیا ابو جی دسو نہ بطخاں اگے بھی تسی جاندے ہو کدی بطخاں نے انج نہیں کیتا اج کیوں کر رہیاں نے نالے زور نال پر مار رہیاں نے نالے چنجاں مار رہیاں نے وجہ کی ہے جناب علی دی اکھاں چوں آنسو آئے نے فرمایا میری شہزادیو انہاں نوں پتہ لگ گیا ہے حویلی دا وارث جا رہا ہے حویلی دے وارث نے پھر پیچھے نہیں ہونا حویلی دے وارث نے مڑ کے نہیں ہونا فرمایا تسی تے دھیاں ہو پتر ہو تے پتراں تہاڈا رونا تہاڈا کم کرنا کوئی کمال نہیں اکھاں جدوں میٹیاں زمانہ مینوں روے گا اکھاں جدوں میٹیاں تے زمانہ مینوں روے گا اپنا تے اپنا بیگانہ مینوں روے گا اکھاں جدوں میٹیاں جناب علی مرتضی شیر خدا نے فرمایا انہاں نوں پتہ لگ گیا وے حویلی دا وارث جا رہا وے آخری ملاقات بیاں کر دیاں نے نالے کھیڑا پیاں کر دیاں نے علی نہ جاؤ فرمایا میں کیوں نہ جاواں بڑے نانا دا فرمان پورا ہون والا وے جو نانا مصطفیٰ نے فرمایا سی بات پوری ہون والی ہے آپ چلے گئے نے بس پھر کی ہویا وے جب کوفہ دی جامع مسجد گئے نے مختصر کرنا وقت دی قلت دی پیش نظر اور مختصر کر جانا جس وقت مسجد کے اندر پہنچے نے جناب مولا مرتضی شیر خدا نے آواز دیتی بیٹا حسن عرض کیتی ابو جی حکم ہوئے فرمایا بیٹا ذرا اذان نہ کھو باو ابراہیم صاحب جناب ناصر مغل صاحب ناصر قادری صاحب میں ایک بات عرض کرنا چاہنا 3 اذان ایسیاں نے محمد رفیق صاحب 3 اذان ایسیاں نے جنہاں دی مثال کوئی نہیں مل دی ایک اذان مولا علی نے آواز دیتی چودھری اجاز صاحب اپنے پتر حسن نو پتر حسن اج میرا دل کر دے اذان تو آکھیں حاجی شمس صاحب دوجی اذان مولا حسین نے آواز دیتی پتر علی اکبر اج کربلا وچ فجر دی اذان تو آکھیں تے تیسری اذان یزید دے دربار وچ جدوں اذان ہوئی ہے کہ اذان علی دیاں تھیاں نو سننی مشکل ہو گئی ہے جدوں ویراں دا سایہ اٹھ گیا وے نانا دے کول نے پردیس دے اندر نے 3 اذاناں بڑیاں مشکل نے علی دیاں بیٹیاں واسطے پہلی اذان جڑی امام حسن نے کوفے دی مسجد وچ دتی دوجی اذان زکا اللہ جڑی دوسری اذان کربلا دے میدان وچ افتخار مغل صاحب علی اکبر نے دتی تے تیسری اذان یزید دے دربار وچ پڑھی گئی 3 اذاناں امام علی امام جناب
مولا مشکل کشا دی اولاد واسطے بڑیاں بھاریاں اذاناں سن، بڑیاں مشکل سنیاں ہو گئیاں سن۔ جس وقت امام حسن نے اذان آکھی ہے، لوگاں نے سنیا کہ اج امام حسن پہ اذان آندے نے، ہر بندہ خیال کردا وے اج جے اذان حسن آکھی ہے ساڈا دل گواہی دیندا ہے کہ نماز علی پڑھان گے۔ اگے جڑے نہیں سن وی اس مسجد وچ آوندے وہ بھی آ گئے، انہاں کہ اج نماز علی دے پیچھے پڑھاں گے۔ لوگ اکٹھے ہو گئے، مسجد بھر گئی ہے، فجر دی نماز دا ٹائم ہویا وے۔ فرمایا بیٹا حسن عرض کیتی ابو جی حکم ہوے، فرمایا تکبیر آکھو۔ آپ نے تکبیر آکھی ہے، مولا علی مصلی تے کھڑے ہو گئے نے، آپ مصلی تے کھڑے ہوئے نے، پہلی رکعت نیت فرمائی ہے، اس وقت پہلی رکعت پڑھی ہے، پہلی رکعت مکمل کر لی ہے، دوسری رکعت ہوئی ہے، توجہ کرنا میرے وال، دوسری رکعت ہوئی ہے، کہ دوسری رکعت دا پہلا سجدہ مکمل ہو گیا وے، دوسرا سجدہ اجے گئے نہیں، درمیان دے اندر کننا کو وقفہ ہوندا وے، جدو سجدے چ اٹھے نے اجے سجدے گئے نہیں، کہ جناب علی المرتضی شیر خدا دا دشمن پہلی صف وچ تلوار لے کے کھلوتا ہویا ہے، جدوں جناب علی سر سجدے چ چکیا ہے، لانتی دوڑیا ہے، جا کے میان وچوں تلوار کٹی ہے، جناب علی دی گردن تے وار کیتا وے، جڑا حلق تو پار ہو گیا ہے، جس ویلے حلق تو پار ہویا وے تے دوسرا بار انہیں تلوار نال آپ دے پیٹ تے کیتا وے، جڑا کمر تو پار ہو گیا ہے، تو میں شدید زخم ہو گئے نے، جناب مولا مشکل کشا گر گئے نے، خون دیاں ندیاں بہ گئیاں نے، ادھر جناب عباس علمدار فرماندے نے، آوازاں بلند ہوندیاں نے، قد قتل امیر المومنین، فرماندے نے میں اکھاں بند کیتیاں نے، انج پیا لگدا ہے آواز دین والے آواز دیندے نے، کعبہ ڈگ پیا جے، کعبہ ٹہ گیا جے، شہزادیاں سیدہ زینب شہزادی کلثوم رو کے کہندیاں نے وے ویر عباس بے آواز ہوندی ہے، کعبہ ڈگ پیا ہے، کعبہ کتھے تے اسی کتھے، آواز دین والا کون ہوے، ذرا عباس پتہ کری۔ عباس کہندے نے آواز ہوندی ہے قد قتل امیر المومنین، عباس کہندے نے شہزادیو ان آواز ہوندی امیر المومنین شہید ہوئے نے، شہزادیو میں جا رہا ہاں، سیدہ زینب تے کلثوم آواز دیندیاں نے وے ویر عباس وے جلدی پرت کے آویں تے سانو ساڈے بابل دی خبر دینی، کدھر سانو مسجد وچ آنا نہ پہ جائے، ذرا پتہ کریو۔ جناب عباس علمدار سر وال کھڑے ہو گئے نے، پیراں وال ام البنین دی اولاد سجے کھبے امام حسن حسین نے، جس وقت آپ نے اٹھا لیا وے، اپنے باپ نو اٹھایا وے، کوفے دیاں گلیاں چ لے کے جا رہے نے، ملعون ابن ملجم نو پکڑ لیا گیا وے، اس ویلے پکڑیا گیا وے، ایک بندہ انہوں مارن لگ پیا وے، جناب علی دیکھ رہے نے، فرمایا اوے مارن والیا مینوں دس نے تیرا کی قصور کیتا ہے، اوے مارن والیا دس نے تیرا کی قصور کیتا ہے، میں اللہ دا شکر پیا کرنا، یا اللہ تیرا شکر ہے جدوں میں پیدا ہونا سی ادوں بھی تو اپنا گھر میرے واسطے چنیا، جدوں میں دنیا تو جانا سی پھر بھی تو اپنا گھر میرے واسطے چنیا ہے، میں تے اللہ دا شکر پیا کرنا، فرمایا خبردار انہوں کوئی بھی کچھ نہ آکے ان میری بیٹھک وچ بند کر دے وہ، جناب علی المرتضی دی بیٹھک دے اندر عبدالرحمن ابن ملجم نو بند کر دیتا گیا وے، جناب مولا مشکل کشا شیر خدا نو لے گئے، جس وقت شہزادے گھر آ گئے نے، کوہرام مچیا ہویا وے، کوفے دیاں گلیاں چ خون ہی خون نظر آ رہا وے، جناب مولا مشکل کشا شیر خدا نو جدو ہوش آیا وے، آپ نے پہلی گل کیتی پتر عباس عرض کیتی ابو جی حکم ہوئے، فرمایا نماز دا خیال کریو،
اتحیات رہ گئی سی بیٹا ذرا نماز دا خیال کریو مولا علی نال پیار کرن والے علی دے منن والے ہو نے جنہ دی جان بھی چلی جاوے پر نماز نہ جاوے نماز نہ جاوے جان چلی جاوے جناب مولا مشکل کشا 19 تے 20 دی رات آئی ہے رات دا پچھلا پیر آیا وے جناب مولا مشکل کشا نے فرمایا بیٹا حسن عرض کی تھی ابو جی حکم ہوئے فرمایا بیٹا شربت بنا کے لے آو جناب حسن تشریف لے آئے نے سیدہ زینب ننی شہزادی نے شربت بنایا وے شہد دا شربت بنا کے پیش کیتا وے عرض کی تھی حضور لے جاو حضرت عباس سلمدار شربت لے کے آئے نے جناب علی نو لیا کے پیش کیتا وے جناب علی نے فرمایا منو نہیں یہ شربت میرے قاتل نو پلا دے حضرت عباس سلمدار نے دورا کے پوچھا ابو جی تہاڈا قاتل ہے قاتلاں نو شربت پیائی دینے فرمایا عباس تینو جوان کیتا ہے تینو لڑنا سکھایا ہے تینو جنگ کرنی سکھائی ہے تینو میں جنگ دے سارے گر دسے نے ہن میرے قاتل نو شربت پلا تاکہ تینو وفا دا پتہ لگے فرمایا سجنگا پترا ذرا میرے قاتل نو شربت پلا وفا دا پتہ لگے وفا کی چیز ہوندی ہے جناب عباس سلمدار شربت لے کے چلے گئے نے عبد الرحمن ابن ملجم نو کیا شربت پی لے انہیں ویکھیا پانی دے اندر جو شہد ملیا ہوئے پھر پانی دا رنگ تے نہیں رہندا پانی دا رنگ تبدیل ہو چکیا سی انہیں کہا میں نہیں پینا آپ نے فرمایا کیوں کہندا جی وچ زہر ملایا گیا کہ میں چونکہ تہاڈے باپ دا قاتل ہاں تساں اس واسطے زہر مینوں دے رہے ہو کہ میں مر جاواں لہذا میں نہیں پینا چاہندا آپ واپس لے کے آ گئے نے جناب علی پاک نے فرمایا پیتا نہیں عرض کر دینے جناب پیتا نہیں کہندہ وچ زہر ہے جناب مولا مشکل کشا نے فرمایا ایدی قسمتی اچھی نہیں اگر پی لیندہ آج ایتھے پی لیندہ میں نالے معاف کر دیندہ نالے قیامت نو نانا کولوں حوض کوثر دا جام پلا دینا جناب عباس سلمدار نے فرمایا پھر منو دے دے میں پی لواں عرض کی تھی ابو جی تسی جو بھی کھاندے پیندے ہو گلے دیاں ناڑاں کٹیاں ہویاں نے باہر آ جاندا ہے جڑا کچھ قطرہ اندر چلا جاوے پیٹ تو باہر آ جاندا ہے ابو جی تسی کی کرنا وے فرمایا بیٹا نہیں اس واسطے کہ میری تھی زینب نے بنایا وے میری بٹیا نے بنایا وے کہ میری بٹیا یہ نہ کہ میرے ابو نے میرا بنایا ہویا شربت نہیں پیتا فرمایا میں اس واسطے پی رہا ہوں آپ نے لب رکھے نے لب رکھ کے شربت پی لیا وے کچھ گلے دیاں ناڑاں چو باہر آ گیا وے کچھ پیٹ دیاں ناڑاں تو باہر آ گیا وے اس وقت شربت تو بعد جناب مولا مشکل کشا نے فرمایا میرے 18 پتر بھی تیاں بھی میرے نیڑے آ جاؤ سارے آ گئے نے جناب علی نے فرمایا سب آ گئے ہو عرض کی تھی حضور آ گئے فرمایا 3 چیزاں نہیں تینوں کسے نہیں دسنی ہے گا پکی گرنٹی نہ سنی آج تو پہلے فرمایا 3 چیزاں نہیں گلہ ایمیں نہیں ہو رہیاں میں حلق تو اتے بولن دا عادی نہیں خدا دی عزت دی قسم ہے ممبر رسول تے بیٹھا جدوں گل کرنا محمد و آل محمد اصحاب محمد دی گل اپنے دل تو کرنا تائیں اثر رکھ دیئے کوفے جان دا ارادہ وے جناب کربلا جان دا ارادہ وے نجف اشرف حاضری دین دا ارادہ جناب ناصر مغل صاحب نے کئی مرتبہ حکم فرمایا ہے انشاءاللہ ان قریب سن 24 دے اندر حاضری ضرور نصیب ہوئے گی میرا پورا یقین ہے عرض کرنے ہیں جس ویلے بیٹے بیٹیاں کٹھے ہو گئے نے جناب علی پاک نے فرمایا 3 گلاں نے عرض کی تھی حضور حکم کرو فرمایا میری پگ کون لوے گا میں اپنی پگ کنوں دیواں کون ہے تہاڈے چوں جڑا میری پگ دا وارث بنے سارے نے ایک آواز نال عرض کیتی ابو جی تہاڈی پگ دا وارث حسن
فرمایا حسن میرے نیڑے آ اپنے ہتھاں نال حسن دے سر تے پگ رکھیے فرمایا لو بیٹا تسی میرے پگ دے وارث ہو بیٹا میرے مسلے دے وارث تسی ہو خلافت تہاڈے کول ہے فرمایا سجادہ نشین تسی ہو اج تو حسن ہے کل تو امام حسن ہوے گا فرمایا تین چیزاں نے کی فرمایا کنیاں نے تین چیزاں نے ایک تے میں پگ دینی ہے پگ میں دے دیتی حسن نو دوسری گل سن لو ساڈے کول تے اکو ہی گل ہے میاں شفیق صاحب جدو ابے ہوری فوت ہوئے نے یا چاچے دنیا تو گئے نے یا دادا نانا تے اساں کیا اے دے کول کسے کوئی لینا دینا تے دسیا جی سنو مولا علی نے پہلی تے گل کیتی میری پگ دا وارث کون بنے گا جناب حسن دے سر تے رکھی دوسری گل آپ نے فرمایا دوسری گل لے میں دسنا چاہنا ماں کہ ایک دفعہ دمشق دی مسجد دے اندر میں خطبہ دے رہا سا کچھ انتشار پسند لوگاں نے خطبہ روک دیتا سی کون ہوئے جڑا میرا خطبہ پورا کرے میری زندگی کوئی خطبہ ادھورا نہیں رہا میں جدوں خطبہ شروع کیتا میرا خطبہ پورا ہویا ہے ایک خطبہ پورا نہیں ہویا اجے سارے چپ نے کلیجے تے ہاتھ رکھ کے میری گل سنی علی دیاں تیاں چوں علی دے پتراں چوں زینب بولی عرض کر دی ابو جی فکر نہ کرو دمشق دی مسجد دے اندر تہاڈا خطبہ ادھا رہ گیا سی میں تہاڈا خطبہ دمشق دے اندر یزید دے دربار وچ پورا کراں گی بی بی زینب جڑا خطبہ دیتا سی یزید دے دربار وچ وہ حضرت امام علی المرتضی شیر خدا دا چھوڑیا ہویا خطبہ سی جڑا مکمل کیتا سی بی بی تیسری گل جناب مولا مرتضی نے فرمایا اے جڑا پرسوں واقعہ ہویا جڑا میرا ایک سجدہ رہ گیا ہے بہار مدینہ والوں کتھوں لے آواں میں سننا لے کتھوں لے آواں مولا مرتضی نے فرمایا اے جڑا پرسوں دا میرا فجر دا سجدہ رہ گیا اللہ دیتا صاحب ایک کون میرا پورا کرے گا سارے چپ نے جناب مولا حسین بولے جناب مولا حسین میرے جملے دا استقبال نہیں کیتا کہ سن مولا حسین بولے کہتے نے ابو جی یہ سجدہ ہن میں پورا کرانگا پترا تو کیویں کرے گا عرض کیتی ابو جی میں انج کرانگا کہ سجدہ تساں تے مسجد دی سرزمین تے کیتا ہے اوتھے ہی رہ گیا ہے سجدہ پورا رہ گیا ہے تے سنو میں سجدہ کربلا دی تپ دی ریت تے پورا کرانگا تہاڈا سجدہ مسلے تے سی میرا سجدہ کربلا دی تپ دی ریت تے ہوے گا ابو جی تساں سر سجدے تو چک لیا سی تہاڈا پتر ایڈا لمبا سجدہ کرے گا کہ قیامت آ جائے گی حسین دا سجدہ نہیں مکے قیامت آ جائے گی حسین دا سجدہ ختم نہیں ہوئے گا حسین دا سر سجدے وچ رہے گا قیامت نو ہر کوئی اٹھایا جائے گا اس حال وچ وہ جو کام کرتا دنیا تو گیا ہے ابو جی جدوں تہاڈے پتر دی واری آئے گی تے تہاڈا پتر سجدے وچ پیا ہوے گا بڑے بڑے ویکھے قرآن پڑھن والے بڑے بڑے ویکھے سجدے کرن والے بہار مدینہ والےو میرے پیر حسین دی شان سے ویکھو میرے پیر حسین دی شان سے ویکھو ایسا پایا کسے پایا نہیں ہر کوئی ممبر تے قرآن پڑھدا کسے چڑھ کے نیزے تے سنایا نہیں ہوئے لکھاں شہید جہان اندر ہوئے لکھاں شہید
شہید جہان اندر پر سر سجدے وچ کسے کٹایا نہیں راضی اپنے یار نو کرن دی خاطر راضی یار اپنے نو کرن دی خاطر کسے چک کے ہتھاں تے بال کوہایا نہیں راضی اپنے یار نو کرن دی خاطر کسے چک کے ہتھاں تے بال اپنا کوہایا نہیں قرآن دے کاری بڑے ویکھے قرآن دے کاری سہ سہ ویکھے پر نماز دا کاری ویکھیا کوئی نہیں جدی ہیٹھ نیزے دے ہوئی پوری آخر تیر لگا وچ حلق دے تے بے ہوش ہو گیا اللہ اکبر کہہ کے تے گیا وچ سجدے دے جڑا کربلا تک جاری بس ایک گلاں ہو رہی نے جناب مولا مشکل کشا نے فرمایا بیٹا میں جا رہا ہوں تے آخری گل بی زینب میری سن لو عرض کیتی ابو جی حکم ہوے فرمایا میں سب کچھ حسن نو دے کے جا رہا ہوں پر حسین تینوں دے کے جا رہا ہوں ابو جی مطلب کی فرمایا بیٹی کلی اجڑ جاوے پرواہ نہ کری پر میرے حسین نو نہ چھڈی کلی اجڑ جائے پرواہ نہ کری آخری گل کیتی فرمایا کوفے دیاں بیبیاں نو بلاؤ عرض کیتی حضور انہاں نال کی کام ہے کٹھیاں ہو گئیاں نے فرمایا کوفے والیو میری زینب نو پہچان لو ایک دن میری زینب نے تھوں لنگنا جے تے انجی بے یارو مددگار او دن ویراں دا سایہ کوئی نہیں ہونا اس دن ویر بھی دے کے ہونا سو پتر بھی دے کے ہونا سو تے میری زینب نو پہچان لو اس ویلے میری زینب نو آلے آیا جائے فرمایا حسن تے حسین عباس میری گل سن لو فرمایا کمرے چو باہر چلے جاؤ سبحان ذی الملک والملکوت سبحان ذی العزت والعظمت والحیبت والقدرت والکبریاء والجبروت فرمایا جدوں آواز آنی بند ہو گئی کسی دروازہ کھول لینا ہے جدوں دروازہ کھول لیا مولا علی دا وصال شہادت ہو چکی ہے انا للہ و انا الیہ راجعون فرمایا تابوت چک لینا فرمایا سر والوں نہ اٹھانا قدمہ والوں اٹھا لینا سر والوں آپ پہ اٹھایا جائے گا تو انہوں نظر کوئی نہیں آئے گا عرض کیتی حضور جی میں تساں فرمایا ہے لے کے کتھے جانا میں فرمایا نجف لے جانا وادی اسلام دے اندر دو پہاڑاں دے درمیان ایک جگہ ہے غریبین اس جگہ دا نام ہے اتھے ایک پتھر پیا ہوئے گا پتھر ہٹایا جائے میری قبر تیار پئی ہوئے گی فرمایا جس وقت تابوت اٹھایا اٹھا کے لے کے جا رہے ہیں غریب بہن پہنچے نے اور وادی اسلام نجف دے اندر پہنچے نے دو پہاڑاں دے درمیان ویکھیا وے سفید رنگ دا پتھر اٹھایا وے ویکھیا تے قبر تیار ہے پھر نماز جنازہ ادا فرمائی ہے ایک نماز جناب حسن نے پڑھائی ہے ایک جناب مولا حسین نے پڑھائی ہے پھر تیسرا جنازہ ایک نقاب پوش آیا وے جنازہ ادا کیتا وے مولا حسن فرمایا نقاب والا تو کون ہے اون والے نے آکھیا تینوں پوچھن دا مینوں کی حق ہے فرمایا میں حسن نہیں میں امام حسن تینوں دسنا پینا ہے نقاب اتاریا ہے فرمایا دیکھ لو تہاڈا بابا علی ہے بابا تسی کیویں فرمایا بیٹا میرے نال پیار کرن والے جب دنیا تو جان میں انہاں تے کرم فرمانا میں اپنی جنازے تے کیوں نہیں سی آنا پھر آپ نے اس نجف دے تو پتھراں دے درمیان دفنا دیتا گیا وے لیکن حقیقت دی بات کسے نو پتا نہیں یا خدا جان دے یا مصطفیٰ جان دے آپ دی سواری نو چھوڑ دیتا گیا وے سواری کدھر گئی ہے اج تک لوگ تلاش وچ نے نالی ملے نالی دی سواری ملی